السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ نحمدہ ونصلی علی رسولہ النبی الکریم نحمدہ ونصلی علی رسولہ النبی الکریم اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وما جعلنا لبشر من قبلك الخلد أفإن مت فهم الخالدون اللهم صل على محمد وعلى آل محمد وعلى آل محمد وبارك وسلم علیہ. جس دور پہ دنیا نازاں تھی اب ہم وہ زمانہ بھول گئے. جی ایسا لگایا جینے میں کہ مرنے کو مسلمان بھول گئے. یاد ہے مولانا جناب عبد الرحمن حاجز ملیر کوٹلوی جناب صاحب علم لوگ انہوں جان دینے آندے نے جی جانا ہی جب یاد نہیں تو پھر آنا بھی ناکام گیا. سچی بات کہی اللہ والے. آندے نے جی جانا ہی جب یاد نہیں تو پھر آنا بھی ناکام گیا. آنے والا جائے گا صبح گیا یا شام گیا. وفی مقام آخر کل نفس ذائقۃ الموت کل من علیہا فان ویبقى وجه ربك ذو الجلال والإکرام. میرے اور تمہارے پیارے محبوب محمد صلی اللہ علیہ وسلم ایک مرتبہ میرے نبی صلی اللہ علیہ وسلم خطبہ مبارک ارشاد فرمان لگے نے. اجے میرے نبی نے خطبہ اجے میرے نبی نے ارشاد نہیں فرمایا. ایک زوردار دھماکے دار جھٹکے دار آواز سنائی دیتی. اللہ دے نبی اپنا رخ انور صحابہ والے کیتا. فرمایا صحابیوں بلا دسو ایک دی آوازیں. اللہ دے نبی دے صحابہ فرماندے نے سنو اللہ جانے یا اللہ دا رسول بہتر جانے
میرے نبی نے فرمایا میرے کو جبریل ہے آندے نے جناب آج تو 70,000 سال قبل جہنم دے اندر پتھر سٹیا گیا 70 سال بعد جہنم دی تہ اندر پہنچے ہیں اے ہوتے ڈی گندی آوازیں اللہ دے نبی دی داڑھی مبارک رو رو کے میرے نبی دیاں سوانال پیج گئی میرے نبی دا ایک مالڑو جسم والا صحابی جدے کلو دا رونا سنبھالے ہی نہیں جا رہا اتنا زیادہ رویا رو رو کے بے حال ہو جاندہ ہے آندہ ہے جناب اللہ میں دنیا دی گرمی تے نہیں برداشت کر سکتا اللہ سونے آخرت والی جہنم کی میں برداشت کروں گا اللہ دے نبی آندہ اللہ دنیا تے جو عذاب دے نہیں دے لے اللہ منو جہنم دی آگ کولوں بچا لے اتنی دعا کر دے منجی نال منجی بن کے جناب بن رہ گیا اللہ دے نبی نمازاں پڑھائیاں میرے نبی نے نمازاں دے اندر ویکھیا اللہ دے نبی نو صحابی نظر نہیں آ رہا اللہ دے نبی نے صحابہ کو پوچھیا صحابہ فرماندے نے سونےو پتہ کرنے دے بعد دس سکنے اللہ دے نبی دے صحابہ ہے انہاں نے کی ویکھیا بندہ کادا اے تے ہڈیاں دی مٹھ بنیا ہے ایتے ہڈیاں دی مٹھ ایتے جسم تے ماس دا نام و نشان نہیں رہا اللہ دے نبی صحابی دی تیمارداری واسطے میرے نبی اپنے مرید دی تیمارداری کرن واسطے چل پے اللہ دے نبی نے پردہ کروا کے او دے گھر دے اندر میرے نبی داخل ہوئے اج دا جے کوئی پیر فقیر ہوندا جناب انہیں کہنا سی منہ تو کپڑا لا منہ تو کپڑا لا میں ایتے ویکھا کہ جناب میں جنت تینوں لے کے جانا ہے میں ویکھاں گا کنج جنت تینوں پہچانا گا کنج استغفر اللہ معاذ اللہ میرے نبی نے اپنے صحابی دے گھر پردہ کروا کے میرے نبی داخل ہے اللہ دے نبی صحابی کو پوچھنے نے سونے اے بیماری اللہ کو مانگ کر کے تے نہیں لئی آندہ گالت کو جائے ہوئی ہے اللہ دے نبی فرماندے نے سونے ہو پھر اے ہوئی جی اے دعا کیوں نہ کی تھی ربنا جڑی میری جامع دعا ہے ربنا آتینا فی الدنیا حسنتا وفی الآخرت حسنتا وقنا عذاب النار اے اللہ میری دنیا بھی بہتر بنا اللہ میری آخرت بھی بہتر بنا تے اللہ سونیا منو آگ دے عذاب کو بچا میرے اور تہاڈے پیارے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم نے ایک مرتبہ خطبہ ارشاد فرمایا میرے نبی نے ایک خطبہ 1.5 گھنٹے دا نہیں 5 منٹاں دا بھی نہیں میرے نبی نے 2 جملیاں دے اندر اپنی بات نو سمیٹیا اللہ دے نبی فرماندے نے صحابیوں 2 چیزاں نو مت بھولنا ایک جنت دوسری جہنم اس تو بعد میرے تیرے نبی دی آواز خاموش ہو گئی ہے اللہ دے نبی زاروں کی تاروں نے صحابہ دیا ڈھائیاں نکل رہی نے اللہ دے نبی دی رو رو کے
داڑھی مبارک بج جاندی ہے۔ اللہ اکبر اللہ۔ اس تو بعد میرے نبی نے دوبارہ ایک مرتبہ خطاب فرمایا۔ اللہ دے نبی نے فرمایا صحابیوں قیامت والے دن نیکیاں کرن والا بندہ بھی اللہ دے دربار دے اندر پیش ہوئے گا تے گناہ کرن والا بندہ بھی اللہ سونے دے دربار دے اندر پیش ہوئے گا، پر دوویں پچھتاندے ہوئے نظر آن گے۔ صحابہ فرماندے نے سونےو برا بندہ تے پچھتائے گا ہی پچھتائے گا، انہوں اللہ دے قرآن نے بھی بیان کیتا ہے ربنا ابصرنا وسمعنا فرجعنا نعمل صالحا انه موقنون۔ ایتے بابا ہی ترجمہ کر گئے نے آندھن وَوَا کیسن رو رو دنیا اندر بیج ربائک واری من قرآن حدیث نبی دی تے کریے تابع داری حکم اوسی ان دنیا اندر ہرگز مول نہیں جانا، دائم جہنم سخت عذابا دے تیرا ٹکانا۔ اس ویلے تے رونے پچھتانے دا کوئی فائدہ نہیں ہوئے گا، اور رون کے پچھتان گے۔ اللہ دے نبی پورے بندے نو او دا ٹکانا مسکن جہنم دکھلایا جائے گا۔ سونیو نیکیاں کرن والا بندہ کیوں پچھتائے گا؟ اللہ دے نبی فرماندے نے انہوں پتہ ہوئے گا کہ منو اللہ دے دربار دے اندر نیکیاں دا اے مل بہندہ ہے، میں ود کر کے دنیا تے نیکیاں کردا، ایک منٹ بھی ضائع نہ کردا۔ جناب فکر آخرت والا عنوان انج تے میرے نبی دے صحابہ ہر صحابی دا ذکر کریے تے ہر صحابی دا جناب ذکر کریے تے فکر آخرت دا عنوان بندہ چلا جائے۔ میں نہیں چون سب تو پہلا بات کرا خلیفہ بالفصل بعد الانبیاء ابو بکر رضی اللہ تعالیٰ حضرت ابو بکر صدیق۔ حضرت قاری صاحب فرمایا کرتے سن صدیق جس کو خود خدا نے کہا، اور صدیق جس کو مصطفیٰ نے کہا، میں بھی کہتا ہوں صدیق صدیق، جو نہ مانے وہ زندیق زندیق ہے۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ قریب المرگ نے حضرت سیدہ عائشہ رضی اللہ تعالیٰ میری تیری امی جان حضرت عائشہ غمگین نے، حضرت عائشہ بڑیاں پریشان بیٹھیاں نے، ادھروں جناب امی عائشہ صدیقہ دی بات آئی ہے تے خطیب شیعہ و یورپ وکیل صحابہ دا تذکرہ نہ ہوئے تے گل پبدی نہیں۔ جناب 17 رمضان المبارک نو امی عائشہ صدیقہ دنیا تو تشریف لے گئیاں۔ 17 رمضان المبارک نو امی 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 عائشہ دیاں رحمتاں تے پورے بلند کرنے والے خطیب شیعہ و یورپی امی دے قدماں چ جا ستے۔ قاضی عبدالعلیم قاری یعقوب فیصلہ آبادی صاحب میرے استاداں دا یار دوست آندے نے خطیب شیعہ دی ہجے تدفین نہیں ہوئی، میں سیری کر کے ستا، میں خواب وچ ویکھیا کہ استاد جی تے استاد دی بیوی ساڈی خالہ ری سونے دے محلہ وچ نماز پڑھدے نے۔ آندھے کی نے اچھی عظمت ہے امی عائشہ دی، جڑی ہر مومن دی ماں سے صدیقہ
مطہرہ منورہ جسے حبیب خدا جسے اونچی عظمت ہے امی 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 اے شادی یا لقا یا محمد پیغام آیا. بخاری شریف دی حدیث ہے ایدہ مفہوم استادہ نے بیان کیتا ہے اندن جی یا لقا یا محمد پیغام آیا امی ایشا تے رب دا سلام آیا تدہیر دی چادر دی جگ مگ پوری دنیا تے روشن سے آدھی سے اچھی عظمت ہے امی ایشا دی اچھی سورہ نور دی جدوں بھی تلاوت ہوئے امی ایشا دی روشن صداقت ہوئے ولولا سمعتموه قلتم ما يقول لنا أن نتكلم بهذا سبحانك هذا بهتان عظيم. امی شادی روشن صداقت ہوئے کاری جگ وچ امی ایشادہ ہر حال وچ مدا سرات سے اچھی عظمت ہے امی ایشادی. امی ایشا رو رہی نے حضرت ابو بکر صدیق فرماندے نے اے بیٹی کیا تیرے ابے نے اپنے دور خلافت دے اندر اپنا گھر مال نال بھر رہا ہے؟ حضرت عائشہ فرماندیاں نے نہیں کیا پھر تیرے ابے نے مربے خریدے بلڈنگاں بنا لیاں؟ آندیاں نے بات بھی نہیں. فرمایا پھر تیرے بیٹی تیرے ابے نے حق والیاں دے حق ادا کی نہیں کیتے؟ آندیاں نے بات بھی نہیں. آندیاں پھر فرماندے نے بیٹی تیرے رون دی وجہ کی ہے؟ حضرت ابو بکر نو حضرت عائشہ کر دیا نے سونیو بابا جی اج خلیفۃ المسلمین جہانات گونج فرما رہے نے نہ ہی کر دے اندر نواں کفن موجود ہے نہ ہی نوے کفن دے پیسے موجود نے. حضرت صدیق بولے آندے نے بیٹی تینوں کسے گیا ہے تینوں کس کیا ہے کہ اوتے نوے کفنا نال بھر بندی ہے اوتے تے گل بندی ہے تے حملہ نال. بیٹی دو پرانیاں تلیاں چادراں دے اندر مینوں دفنا دینا اگر نواں کفن میسر آئے تے کسے یتیم مسکین نو دے دینا کیونکہ جو موئے بندے نالو زندہ بندہ زیادہ حقدار ہوندے ایسے تذکرہ کریے جناب عثمان دا. عثمان کون؟ عثمان وزیر محمد عثمان وزیر محمد عثمان وجہ بیت رضوان عثمان دو بار میرے نبی دا دماد عثمان کامل الحیاء والایمان عثمان کون؟ عثمان دماد رسول عثمان ایک رشتے دے اندر ویر محمد عثمان رضی اللہ تعالیٰ. حضرت عثمان قبر تے کھلوتے نے روئی آ رہے نے. ایک بندہ پوچھتا ہے امیر عثمان ایتھے پل سراد بھی تذکرے ہوندے نے ایتھے بابا لکھمی نے کمالاں کر دتیاں آندے کی نے اور قبر آندی ہے اوتھوں بار لے آوی دیوا تے میں وچ سخت خنیرا. قبر آندی ہے اوتھوں بار لے آوی دیوا تے میں وچ سخت خنیرا. میں وچ فرش فراش نہ کوئی تے نہ فرش بناوی میرا.
صحابہ ہی لکھ دینے وچ قبر شکنجا دے میں تے ہڈیاں بن بروڑے ہڈیاں بن چور کرے منہ سر گردن توڑے حضرت عثمان قبر تے کھلوتے نے روئی آ رہے نے ایک بندہ آندا ہے امیر عثمان پل سرحد دے بھی تذکرے ہوندے نے قیامت دیاں ہولناکیاں بھی بیان ہوندیاں نے سونیو اتنا زیادہ تانوں کدی روندیاں نہیں ویکھیا جنہ قبر نو یاد کر کے روندے رہ جاندے ہو حضرت عثمان فرماندے نے سونیو میں اللہ دے نبی دی زبان چوں آپ سنیا قبر عورت دی منزلہ وچوں پہلی منزل قبر اگر پہلی منزل تو ہی بندہ ناکام ہو گیا تے اگلیاں ساریاں منزلہ ناکامیاب ہو جان گیاں میرے نبی دے صحابی حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہما باپ بیٹے دوہاں دا نام ہے تے رضی اللہ تعالیٰ عنہما اللہ دے نبی نے نہ دے کندھے تو پکڑیا اللہ دے نبی نے فرمایا اے خطاب دے پتر دنیا دے انج رو جی میں کوئی مسافر بندہ دنیا دے رہندے اپنی سائی کٹ کے اپنا سفر وال روانہ ہو جاندے انج دنیا دے رو اس حدیث دے بیان کرنے تو بعد حضرت عبداللہ بن عمر فرماندے سن لوگو اپنی زندگی نو موت تو پہلا غنیمت سمجھو اپنی بیماری نو صحت تو پہلا غنیمت جانو اپنی جناب صحت نو بیماری تو پہلا غنیمت جانو اپنے بڑھاپے نو اپنی جناب جوانی نو بڑھاپے تو پہلا غنیمت سمجھو میرے اور تمہارے پیارے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے ایک مرتبہ سمندر دے اندر اپنی انگلی داخل فرمائی اللہ دے نبی نے انگلی بار کٹی فرمایا صحابیو اس انگلی نال کتنا کو پانی لگائے گا اللہ دے نبی دے صحابہ عرض کر دینے سونیا قطرہ یا دو قطرے اللہ دے نبی نے پھر فرمایا سمجھو ایک قطرہ یا دو قطرے دنیا ہے تے پورے دا پورا سمندر نہ ختم ہونے والا جہان آخرت ہے اللہ اکبر اللہ میرے نبی سنے ایک مرتبہ بازار دے اندر جا رہے نے ایک بکری دا بدصورت مردہ بچہ پہ آیا طریق والے نے لکھے ہیں ادھے ناک کانا جے صحیح طرح بنے نہیں ایک بکری نے بچہ جن چکا وقت تو پہ نہیں اللہ دے نبی نے دے کان تو پکڑیا تے صحابہ متوجہ فرمایا صحابیو اس بکری دے بچے نو کون خرید کرے گا ایک درہم دے بدلے اللہ دے نبی دے صحابہ فرمان دینے جناب اسی دا کی کران گے اے ساڑے کنک اسی تے سونے ہو انو اونج لین واسطے بھی دھیان نہیں اسی دا کی کران گے اللہ دے نبی فرمان دینے پھر سمجھو اس جڑی دنیا ہے نا اس بکری دے حقیر اور ذلیل بچے نہ لوئی زیادہ حقیر اور ذلیل جڑیاں دو ہستیاں دا میرے نبی نے فرمایا ساری دی ساری دنیا لانتی ہیں دو ہستیاں دا میرے نبی نے آپ تذکرہ فرمایا اللہ دے نبی فرماندے نے طالبن او متعلمن طالب ایک علم والا ایک علم سکھن والا تے ایک علم سکھان والا طالب میرے جیسا توڑے جیسا طالب علم سکھن والا اے دوہیں دنیا تو لعنت تو بچے ہوئے باقی ساری دنیا لعنتی ہے اللہ دے نبی نے فرمایا بس اللہ ذکر اللہ مگر اللہ
ذکر، اللہ دی یاد، اے لعنت تو بچی ہوئی، باقی ساریاں چیزاں لانتی نے۔ میرے اور تواڈے پیارے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم دی بیوی سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دیا نے، پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا رکعت الفجر خیر من الدنیا وما فیہا۔ اللہ دے نبی نے فرمایا اے جڑی صبح دیاں دو سنتا نے فرضاں تو پہلا، اے جڑیاں دو معمولی سنتا نے، دنیا دے اندر جو کچھ سونا چاندی مالو دولت درم و دینار اے دے نالوں بھی زیادہ قیمتی نے، اے دے نالوں بھی تے فرضاں دی اپنی جگہ فضیلت۔ میرے نبی نے فرمایا جڑا بندہ فجر دی نماز با جماعت پڑھ دے اللہ انہوں اپنے ذمے لے لیندا ہے، تے جڑا سورج نکلن تو بعد نماز پڑھے گا وہ اللہ دے ذمے دے وچ نہیں۔ اللہ اکبر۔ اللہ ایک مثال قرآن دے حوالے نال دے کے اپنی بات نو آخر تے ٹوریے۔ ایک بچہ جناب بستر الملک تے لیٹیا ہویا، اے تے رشتے دار ایدیاں تمہارداریاں ایدیاں خاطرداریاں کر کے تھک گئے، چلا خلوصیاں کرن والے اپنے آپے کری جا کے سو گئے۔ اے بچے نو پیاس لگ دیئے، اپنی ماں نو آواز دیندہ امی، ماں تے کنیاں براتاں تو پیرا دین یونی ہے، ماں نو آواز دیندہ امی میری گل سن، بابے نو آواز دیندہ بابا بھی نہیں بولدا، ماں نو اکھ لگ جاندی ہے، ویرے نو آواز دیندہ ویرہ بھی نہیں بولدا۔ اے بچہ آسمان وال رخ کر لیندہ آندہ یا اللہ، آواز ہوندی ہے لبیک یا عبداللہ، میرے بندے کی حکم ہے کی آڈر میں رب سننا پیاوا، اے آندہ اللہ تمہیں سو گیا کہ تمہیں جاگنے۔ اللہ فرماندے نے سونیا میرے بارے چ پوچھنے کہ میں سنتا ہوں کہ جاگنا ہوں۔ اللہ فرماندے نے اللہ لا الہ اللہ لا الہ اللہ لا الہ الا هو الحی القیوم لا تأخذه سنة ولا نوم۔ میرے بندے سونتے سون رہا، میں اللہ نو تے کدی اونگ بھی نہیں آئی، میں اللہ نو کدی اونگ دکھا نہیں آئی۔ اے تے جناب رشتے دار کی ویندن، اے بچہ جناب آخری سواد وے جناب بچہ جناب فوت ہو جاندہ ہے، اے تے اللہ نے ایک کلیجہ ماں دا بھی بنایا ہے، ماں دیا اللہ مکان ویک گیا دکان ویک گئی جناب کرایہ تے ٹکے ٹھنڈے گا دے، اللہ تم میرے تائیں دے تائیں تم منو بلا لے، اللہ میرے بچے دی جان بخش دے۔ پر یاد رکھو گجرہ والیوں کوئی کسے دی موت نہیں مریا کرتا، ہر بندہ آپ اپنی موت مریا کرتا ہے۔ جناب بچہ فوت ہو جاندہ ہے، ایسے ویکھنا لے کون مندر بیندے نے، اے جناب ملکاں دل ملکاں کالاں کھڑک جاندیاں نے، جناب آگے اپنے ویر دا آہی دیدار کر لو، جناب کہیں میرے ویر بچیاں نو دوڑا دیندے نے،
جاؤ بچیو میری دے پتر لے کے آؤ جناب کئی میرے ویل موبائلاں تے لگ پیندے نے جناب ملکاں در ملکاں کالاں کھڑک جاندیاں نے ویکھن والے ایک اور منظر ویندے نے جناب اس بچے نو پھٹے تے لٹا لیتا جاندا ہے اے دا جسم کر جاندا ہے اے دے کولوں جناب اے دے کپڑے نہیں لتدے چیر پھاڑ کے اے دے کپڑے اتروا لیتے جاندے نے جناب اگر میری ماں تے میری روحانی بہن جڑے سونے چاندی دے کنگن اج بڑے شوق نال پائے ہوئے ایک وقت آئے گا کینچیاں تے کتیریاں نال کٹ دیتے جان گے اے سونے چاندی دے کنگن اے کینچیاں تے کتیریاں نال کٹ دیتے جان گے اللہ اکبر اللہ اللہ بولے نرم نرم اس میت دا جسم کر جاندا ہے نرم نرم ہاتھاں دے نال ہلانے دے بعد میت نو نرم نرم ہاتھاں نال ہلایا جاندا ہے تاکہ میت نو ضرب نہ لگے میت نو ضرب نہ لگے اس تو بعد جناب بولے ہاتھاں نال ہلانے تو بعد میت نو جنازہ گاول لے جاندا جا رہا ہے جنازے گاول لے جاندہ جا رہے ہیں کوئی نہیں آکھے گا میرا ویر کوئی نہیں آکھے گا شیخ الاسلام صاحب نے خطیب پاکستان نے کوئی نہیں آکھے گا وکیل جج کوئی یہ نہیں آکھے گا مولانا صاحب نے سارے آکھن گے میت جا رہی ہے جنازہ آ رہا ہے منن تو بات سونیا میرے تیرے نام ہی بدل جانے نے سارے آکھن گے میت جنازہ جناب میرے تیرا نام ہی بدل دیتا جانا ہے سارے آکھن گے جناب جنازے تو بعد کئی میرے ویر جنازے دے اندر بڑیاں لمبیاں چوڑیاں دعاواں کرن گے کئیاں نے جھٹکا نہیں لانا منٹ لانا ہے تے قبر دے اندر اتار دینا ہے میرے ویر میں تینوں بڑے پیار نال بڑے وقار نال بڑے شوق نال دعوت دینا جانا کہ جناب دنیا دے اندر انج دے بندیاں نال تعلق جوڑ جڑے مرن تو بعد تیرے واسطے لمبیاں دعاواں کرن گے جناب نصیب اپنا قبر دے اندر اتاریا جا رہا ہے سارے آکھن گے مٹی پاؤ مٹی پان دا ثواب ملتا ہے کوئی نہیں آکھے گا میرا ویر میرا بھائی آج نہیں تے کل نو چھڈ آئیے تے تفسیراں کرن والے نے تفسیراں کی دی ہے ایک دن ایسا آئے گا کہ جبریل نو بھی موت آ جائے گی اگر کسی بندے نو 70-80 سال دی زندگی ملی ہے 100 سال دی زندگی مل جائے 50,000 سالہ نال تقسیم کریے تے 1.5 منٹ بندہ جے 1.5 منٹ بھی کسے نو مل جائے اللہ دے بندے ہو نصیب اپنا جناب ایک مسافر تھا کچھ دیر ٹھہرایا اپنی منزل کو آخر روانہ ہوا بات کل کی ہے محسوس ہوتا ہے یہ جیسے بچھڑے ہوئے ایک زمانہ ہوا ایک مسافر تھا کچھ دیر ٹھہرایا اپنی منزل کو آخر روانہ ہوا بات کل کی ہے محسوس ہوتا ہے یہ جیسے بچھڑے ہوئے ایک زمانہ ہوا وہ آگے مسافر کی بارات تھی پیچھے تاروتا زمانہ چلا وہ رونق کی صورت میں گزرا جا انہی رستوں پہ اس کا جنازہ چلا دیواروں در رو دیے بحروں پر رو دیے اپنی زندگی سے خفا ہو
جی جو کسی سے خفا نہ ہوا دیوار در رو دیے بحر و بر رو دیے چڑھ کے کندھوں پہ جب روانہ ہوا بلایا سرکار نے اور وہ عرش والی سرکار شہنشاہ نے بلایا سرکار نے اور وہ چل دیا موت کا تو بس ایک بہانہ ہوا کل نفس ذائقۃ الموت کل من علیہا فان ویبقى وجه ربك ذو الجلال والإكرام سبحانك اللهم وبحمدك أشهد أن لا إله إلا أنت أستغفرك وأتوب إليك یوٹیوب تو ایتوان تقریر امجد سی ڈی سینٹر تو مل سکتی ہے جناب اور بھی معزز علماء اکرام پورے پاکستان دے شاعر اکرام حفاظ اکرام نعت خواں ساریاں دیاں چیزاں امجد سی ڈی سینٹر تو مل سکدیاں نے اس چینل نو سبسکرائب کرو جزاک اللہ